اکھے جیہدی گل نہیں، اوہدا ککھ نہیں۔ تے گل والیاں دی رہنی گل ایتھے۔ اوہناں جھلیاں نوں خصماں جھلنا ای، او جیہڑے گئے مصیبتاں جھل ایتھے۔ یار اوہناں نوں لبھنا ہے میاں، او گئے نال سنگت جیہڑے رل ایتھے۔ یوسف او زلیخا نوں جھلدا اے، اجڑ راہ جیہڑی بہوے مل ایتھے۔ ایتھے اک سسی تھلی نہیں سڑدی، او سریں کئیاں دے کھڑک گئے ٹل ایتھے۔ پاؤنی نہیں محبوب دی دید سوکھی، سنے طور موسیٰ گیا جل ایتھے۔ اوتھے یار تھی سرخرو جے ہونا، کر کے چپ لہا لے کھل ایتھے۔ فیر نہیں ہوندے سودے سولیاں تے، او جیکر ہو جاوے مشکل حل ایتھے۔ لکھ رہو رہنا اونج وی نہیں، نہ رہے تے رہے گا ول ایتھے۔ نہ رہیاں دا نام جہان لیسی، رہن رہیاں دے پئے محل ایتھے۔ اوہدا اج نہیں تینوں چت چیتا، او جیہڑے کم کرن آیوں چل ایتھے۔ ایتھے ہور دے ہور دھیان رجھو، نہ توں اج ایتھے، نہ توں کل ایتھے۔ او پھنڈے پئے او ویکھ لے رڑے اتے، او کل جنہاں دی سی بل بل ایتھے۔ کتھے گیا نمرود، شداد، قارون؟ پھنڈے پئے او ویکھ لے رڑے اتے، کل جنہاں دی سی بل بل ایتھے۔ نیواں ہو کے لنگھ جا جھب ایتھوں، فیر کیتیاں دا ویکھ پھل ایتھے۔ اکو وار پھیرا اس جگ دا، آؤنا نہیں مڑ کے ول ول ایتھے۔ فانی حسن جوانی دا چن سورج، تے جانا ویہندیاں ویہندیاں ڈھل ایتھے۔ او لیکھے خصم دے لائے تے لکھ دے، نہیں تے وچ گھٹے جاسیں رل ایتھے۔ اوہناں ول ہوسی اوتھے یار عظمت، او جیہڑے ہو گئے یار دے ول ایتھے۔ تے گندے ویہڑے ہے سدا کچجیاں دے، ڈھیر نعمتاں دے کتیں کائیں ہون۔ گندے ویہڑے سدا کچجیاں دے، ڈھیر نعمتاں دے کتیں کائیں ہون۔ تے چج والیاں دے سدا صاف اندر، گھروں دور آفات بلائیں ہون۔ نال چج دے جنہاں نے رڑکیا اے، بھانڈے صاف بھرے کناں تائیں ہون۔ برتن سکھنے سدا کچجیاں دے، بھاویں لکھ خانے مجھیں گائیں ہون۔ تے کوئی نہیں جے بداں دا نام لیندا، او چرچے چنگیاں دے تھائیں تھائیں ہون۔ خوف اوہناں نوں نہیں سردار ماسا، او پچھے جاگدے جنہاں دے سائیں ہون۔ آکھیا شالا چڑھے نہ پیار دے ڈھائے کوئی، ایہدا ماریا کوئی نہ بچدا۔ شالا چڑھے نہ پیار دے ڈھائے کوئی، بھئی ایہدا ماریا کوئی نہ بچدا اے۔ تے جیہدے ویہڑے پیار آ پیر پائے، بوٹا خوشی تے چین دا گچدا اے۔ ایس اگ اتے جیوں جیوں پوے پانی، تیوں تیوں بھانبڑ دونا مچدا اے۔ کڈا ہاضمہ کسے دا نیک ہووے، او لقمہ ایہہ نہ کسے نوں پچدا اے۔ تے اوہنوں گھنگرو نال بنھا لیندا، عشق آن جیہدے بوہے نچدا اے۔ مزہ رون دا آؤندا اے وچھڑیاں نوں، جیوں جیوں درد وجود وچ رچدا اے۔ او جیہنوں من لے دل مڑ باجھ اس دے، اکھاں وچ وی رب نہ جچدا اے۔ تے سونے صاحب دا مل بازار پیندا، کنڈی نہیں چڑھدا چوڑا کچ دا اے۔ گاہک اس نوں لوے خرید عظمت، او پلے جیہدے ہوندا سودا سچ۔ لو جی، گل یاد آ گئی۔ ساقی آپ پلاوے تے فیر پیے، مونہوں منگ کے پیتی تے کی پیتی۔ ساقی آپ پلاوے تے فیر پیے، مونہوں منگ کے پیتی تے کی پیتی۔ جتھے شوق شراب دریا چلن، اوتھوں سنگ کے پیتی تے کی پیتی۔ پی کے شرع دی حد تے قائم رہیے، حدوں لنگھ کے پیتی تے کی پیتی۔ ذرا اپنے یار دے رنگ اندر، او جے نہ رنگ کے پیتی تے کی پیتی۔ ایویں کملیا فتوے لائی جانا ایں، ہتھوں ساقی دے مے توں پیتی نہیں۔ سولی اتے منصور نے کی ڈٹھا، تیرے نال کہانی او بیتی نہیں۔ او نیتی ہوئی نہیں فیر قضا ہوندی، نیت نال توں ظالما نیتی نہیں۔ تابع ہووے نہ ناصر حضور دا جو، پیدا رب نے چیز او کیتی نہیں۔ مے خانے تے ساقی تے کی شکوہ، فرق اپنے دوستا پین the اے۔ او مقام حاصل منن والیاں نوں، مقام نہیں اے نکتہ چین دا اے۔ جند یار دے نام جے لا دئیے، مزہ آوے فیر مرن تے جین دا اے۔ کھلے ہٹ سردار بازار دنیا، او سودا اے اپنے صدق یقین دا اے۔ تے جے توں ساقی دے بوہے تے نہیں آیا، تینوں کی پتہ سرخ مے کی اے، آویں رند بن کے پتہ لگ جاوی۔ ہوندا کی حاصل، اوتھے ہے کی اے، جنہاں لئی اے بھوری قلندری دی، اوہناں لئی سکندری شے کی اے۔ قلبی تار سردار جے کس لئیے، پتہ لگدا مڑ عشق دی لے کی اے۔ اک تے رند نوں کہن نقیب لگا، مے یار دے نام دی جھٹ پی جا، ساقی جام تے جام ورتائی جاندا، جیکر ملے تینوں فٹا فٹ پی جا۔ بن کے آ منصور میدان اندر، رکھ لباں اتے گھٹا گھٹ پی جا۔ پانی پتی قلندر نے دسیا اے، دیوے یار سردار تے مٹ پی جا۔ اٹھ میکشہ ویکھ لے رونقاں نوں، مے خانے تے گھٹا اج چھائی ہوئی اے، ٹھنڈی ٹھنڈی ہوا پئی وگدی اے، رت پین دی سجنو آئی ہوئی اے۔ اج ساقی وی بھر بھر پلاندا اے، جیویں ایہنوں وی کسے پلائی ہوئی اے۔ پیر مغاں نے نشے دی جھوک اندر گردن مینا دے اتے جھکائی ہوئی اے۔ توں وی پی کے مست الست ہو جا، جیویں پی کے مست خدائی ہوئی اے۔ ایہہ کوئی سک تے جواں دی بنی ہوئی نئیں، نہ ایہہ سرکے دے نال بنائی ہوئی اے، نہ ایہہ سنگترے دی، نہ ایہہ مالٹے دی، نہ انگوراں دے وچوں کھچائی ہوئی اے، نہ ایہہ ونٹو برانڈی اقوام دی اے، نہ ایہہ لندن دے وچوں منگائی ہوئی اے۔ جیویں بنی ہوئی اے، ایہہ وی دس دیاں، ایہہ وی دساں گا، جیویں بنائی ہوئی اے۔ اتے پھل نچوڑ کے رحمتاں دے، کوزہ بے خودی دے وچ پائی ہوئی اے۔ ذکر فکر دا جز ملا کے تے ساقی پٹھ توحید دی لائی ہوئی اے۔ احدیت دا ڈھکنا دے اتے بو دوئی دی وچوں مٹائی ہوئی اے۔ مٹھی مٹھی اے عشق دی اگ اتے بڑے پیار دے نال پکائی ہوئی اے۔ عرق دان لے کے وحدتاں دا وچوں بوند دے بوند کھچائی ہوئی اے۔ مینا چشمے مذاق دی رکھ ہیٹھاں ساقی شوق دے نال بھرائی ہوئی اے۔ اور رکھی جاندی نئیں وچ الماریاں دے، ساقی نظراں دے وچ لکائی ہوئی۔ رکھی جاندی نئیں وچ الماریاں دے، ساقی نظراں دے وچ لکائی ہوئی اے۔ طیبہ پاک دے وچ بنائی گئی اے، اتے مہر مدینے دی لائی ہوئی اے۔ جنے جنے پیتی اوہدی شان افضل، اوہدی تابع ساری خدائی ہوئی اے۔ حضرت آدم نے پیتی تے ہوئے اشرف، مخلوقات وچ شان سوائی ہوئی اے۔ حضرت یونس نے پی لیا جدوں اس نوں، شکم مچھی دے وچوں رہائی ہوئی اے۔ حضرت نوح علیہ السلام پی کے تے کشتی وچ طوفان ترائی ہوئی اے۔ یوسف مصر دے سرا بازار وکے، جان اٹی برابر تلائی ہوئی اے۔ اسماعیل ذبیح پی کے پیو کولوں اوپر گلے تے چھری پھرائی ہوئی اے۔ ابراہیم علیہ السلام پی کے تے اوہ میاں چخا دی اگ بجھائی ہوئی اے۔ حضرت موسیٰ نے پیتی سی طور اتے، تائیں ہوش حواس گوائی ہوئی اے۔ حضرت عیسیٰ نے ایس نوں پین بدلے دوجے فلک اتے کلی پائی ہوئی اے۔ میرے آقا سوہنے کملی والڑے نے ہر اک لئی خم الٹائی ہوئی اے۔ ابو بکر نے پیتی، صدیق ہو گئے، شان جگ وچ دون سوائی ہوئی اے۔ حضرت عمر نے پیتی تاں عدل اندر جگ جاندا اے بے ریائی ہوئی اے۔ عثمان نے پی کے جمع قرآن کیتا، حرف حرف اتے کلی پائی ہوئی اے۔ رج رج کے حضرت علی پیتی، امت واسطے مشکل کشائی ہوئی اے۔ میرے آقا حسین نے پی کے تے کربل وچ جھوک لٹائی ہوئی۔ شاہ منصور نے پی کے انا الحق کہیا، جان سولی دے اتے چڑھائی ہوئی اے۔ دساں کی شاہ شمس تبریز نے ایہنوں پی کے کھل لہائی ہوئی اے۔ ایہنوں پی کے غوث تے قطب ہو گئے، کئیاں شان قلندری پائی ہوئی اے۔ پی کے سرمد دی ذات سی بول اٹھی، گردن شرع نے اوہدی کٹائی ہوئی اے۔ طاہر بندگی توں جند وار دیواں، جنہاں پی کے ہستی مٹائی ہوئی اے۔ ایہنوں پی نظام الدین اولیاء نے، جا کے ویکھ لو، دلی وسائی ہوئی اے۔ پانی پت وچ ایس نوں پین والے اسم علی اتے لڈی پائی ہوئی اے۔ پاک پتن وچ سوہنے فرید ساقی ہتھ زہد دی مینا اٹھائی ہوئی اے۔ پا کے صبر دیاں بوتلاں وچ صابر پی کے صبر دی مہر لگائی ہوئی اے۔ شاناں اچیاں اوچ شریف دیاں پی کے اچیاں دے سنگ لائی ہوئی اے۔ کوٹ مٹھن تے چاچڑ شریف دیاں رنداں پرمٹوں بنا کڈھائی ہوئی اے۔ وچ گولڑے ساقی مہر جی نے پی کے خلق تے مہر کمائی ہوئی اے۔ بابو جی دی ذات نے پی کے تے اک وکھری الکھ جگائی ہوئی اے۔ شرق پور والے پی کے پور ہو گئے، نقشبندیاں عید منائی ہوئی اے۔ ثانی لاثانی رج رج پیتی، کرماں والیاں تائیں پلائی ہوئی اے۔ حاجی عبدالرحمن قصور والے ساری خم دی خم چڑھائی ہوئی اے۔ پیر بل شریف تے وچ گھنگاں ساقی جی دی نہر چلائی ہوئی اے۔ دساں وچ سرگودھے چھاں گوڑھی، ساقی خاص دکان سجائی ہوئی اے۔ بھئی بڑا وڈا سٹور بغداد اندر، ہر کسے نوں جتھوں سپلائی ہوئی۔ واہ جی واہ۔ بڑا وڈا سٹور بغداد اندر، ہر کسے نوں جتھوں سپلائی ہوئی اے۔ ٹھیکیدار اجمیر دے وچ رہندا، دھم جنہے جہاناں تے پائی ہوئی اے۔ اوہدے چشمے نی خاص لاہور اندر، داتا پاک دی جلوہ نمائی ہوئی اے۔ داتا صاحب نے شہر لاہور اندر یارو فیض دی نہر چلائی ہوئی اے۔ جیہڑا آوندا اے، پیتی جاندا اے، پین والیاں حد مکائی ہوئی اے۔ وارث شاہ سرکار نے پی کے تے دھم جگ دے وچ مچائی ہوئی اے۔ نوش پاک سرکار پی کے تے چنی رنگ دے وچ رنگائی ہوئی اے۔ سخی سلطان باہو نے پی کے تے ہو حق دی بین وجائی ہوئی اے۔ بابے بلھے شاہ سرکار پی کے تے او یارو نچ کے بات بنائی ہوئی اے۔ بابے بلھے شاہ سرکار پی کے تے یارو نچ کے بات بنائی ہوئی اے۔ رج رج کے حضرت علی پیتی، امت واسطے مشکل کشائی ہوئی اے۔ پین والیا ہوش دے نال پیویں، ایہہ تے درِ محمد توں آئی ہوئی اے۔